ظاہر بھائی بات واسطے نیں۔ زبردست ہو گیا جی۔ ایہہ نمک۔ کالا نمک۔ ایہنوں سدھی کر لاں گے۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی میرے سجناں ساتھیاں نوں، دوستاں نوں، ویراں نوں، بھراواں نوں، بھیناں نوں تے چاہن آلیاں نوں۔ امید کرنے آں سارے خیر عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں۔ تے اج دا ولاگ کرنے آں جی سٹارٹ۔ تے سب توں پہلاں اک ریکویسٹ اے کہ ساڈے چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو اپنے دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ تے فیر تہانوں جناب اج نویں ولاگ دے وچ تے انشاءاللہ بہت زیادہ مزہ آن والا اے ساڈے ولاگ دے وچ اج۔ تے اج 20 رمضان المبارک اے جی ماشاءاللہ، تے رحمتاں والا مہینہ تے اک عشرہ باقی رہ گیا جے۔ تے لٹ لو رحمتاں اللہ تعالیٰ دیاں، ٹھیک اے جی۔ مہمان چند دن دا رہ گیا جی ایہہ ماہ مبارک ماشاءاللہ۔ تے دوستو، تے سانوں وی رکھنا دعاواں چ یاد۔ تے دوستو، ہن چلے آں اسیں اک حکیم کول، جا کے نا اوہناں دا لینے آں انٹرویو، نالے سانوں وی کجھ چیزاں چاہیدیاں نیں اوتھوں، تے نالے جناب اوہناں کولوں انفارمیشن لینے آں، اپنے علم چ اضافہ کرنے آں، تہاڈے علم چ وی دیسی نسخیاں دے مطابق اوہ دسن گے ساریاں گلاں، تے بہت مزہ آن والا اے۔ تے جناب اج دے ولاگ دے وچ تے اسیں چلے آں جناب حکیم دے کول، تے اوہ ساڈے ٹاؤن دے وچ یعنی کہ اوہناں دی دکان اے۔ تے اوتھے جناب نال اوہناں نے پنسار سٹور رکھیا دا اے تے نال جناب حکمت وی کردے نیں اوہ، تے نسخے ہر طرح دے جو وی یعنی کہ اوہ کارآمد نسخے یعنی کہ اوہ دسن گے، انشاءاللہ فائدے مند گلاں دسن گے۔ بہت مزہ آئے گا تہانوں وی تے سانوں وی۔ تے انشاءاللہ چلیے جناب، تسیں رہنا ساڈے نال نال، تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے سانوں دوستو۔ تے چلو جی چلیے جناب اپنے ٹاؤن چ۔ ماشاءاللہ جی، ایہہ جی حکیم صاحب دی دکان تے آ گئے آں اسیں جی ماشاءاللہ۔ تے ایہناں کول ہر قسم دی جڑی بوٹی تے جناب ہر قسم دا خشک میوہ جات وی موجود نیں ایہناں کول۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ وی سدھی کر لو۔ لو جی ماشاءاللہ اسیں آ گئے آں جناب حکمت دے بادشاہ کول، حکیم صاحب کول، ٹھیک اے جی، پنسار سٹور تے۔ تے ایہہ جناب ہن اسیں نا اپنے مجھاں واسطے مسالہ وی بنوانا اے ایہناں کولوں بہترین جیہا، تے اوہ بناندے نیں، نال تہانوں دسدے نیں کہ اوہدے کنے فائدے نیں تے کیہڑی کیہڑی چیز وچ پانی اے، اوہ وی لگے نیں دسن۔ تے تہاڈے سامنے اوہ چیزاں نوں مکس کرن گے، گرائنڈ کرن گے، تے فیر اسیں جا کے اپنے مجھاں نوں جناب دیاں گے مسالہ۔ ٹھیک اے جی۔ ہاں جی حکیم صاحب، السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ہاں جی، کی حال چال نیں؟ شکر الحمدللہ۔ اچھا، دسو جی، کی کی دینا جے سانوں مسالہ مجھاں واسطے؟ ڈنگراں نوں پٹھے آ کھان لئی، بائی آبادی لئی۔ ہاں۔ تے اج کل جیہڑی تھناں دی عام بیماری آ، اوہناں واسطے۔ ٹھیک اے۔ ہاں۔ کی کی پانا وچ جی؟ ایہہ سب توں پہلے جی موٹی الاچی لگے آں پان اسیں۔ ٹھیک اے۔ ایہہ 30 گرام پائی آ جی۔ اچھا جی۔ اس توں اگے آ گیا جی مٹھا سوڈا۔ مٹھا سوڈا جی، ایہدا کی فائدہ جی؟ ایہہ جانوراں دا معدہ ٹھیک رکھدے نیں، ککڑا ماردا۔ اچھا جی۔ کرم مار دیندا اے؟ ہاں جی، ایہہ اسیں پان لگے آں 50 گرام۔ صحیح ہو گیا۔ اس توں اگے جی سونف۔ ٹھیک اے جی۔ ایہہ وی اسیں پا لینی اے 50 گرام۔ صحیح ہو گیا۔ معدے دے ہاضمے واسطے۔ ایہدے نال یعنی کہ ہر چیز ہضم کر دین گے۔ ہضم کردے۔ صحیح ہو گیا۔ اگے جی آ گئی جوین، ایہہ وی 50 گرام پا دتی آ۔ ہاں۔ صحیح اے۔ ٹھیک اے نا؟ ٹھیک ہو گیا جی۔ اگے آ گئی اے جی کالی مرچ۔ کالی مرچ مسالے والی؟ مسالے والی۔ صحیح۔ ایہہ ودھ پانی ہوئے تے ودھ وی پا سکدے، اسیں اپنے مطابق پانی اے۔ صحیح اے۔ 15 گرام۔ ٹھیک اے۔ ٹھیک اے نا؟ زبردست۔ ہاں۔ اگے آ گئی اے سنڈھ۔ سنڈھ دا کی فائدہ جی؟ ایہہ وی معدے واسطے آ۔ صحیح اے جی۔ ہاں جی جی، ایہہ کی لیاندا؟ جی کنڈیاریاں۔ کنڈیاریاں۔ ہاں جی، ایہہ وی زہر بائی باد واسطے نیں۔ زبردست ہو گیا جی، ایہہ بہترین نسخہ اے جی۔ ہاں جی۔ پٹھیاں واسطے وی زہر، بائی بادی، ہاں جی۔ جو وی ڈنگراں نوں ہویا دا، معدہ وی ٹھیک۔ کرم۔ کرم وی مار دیندے نیں۔ کرم وی مار دیندے۔ چلو، ایہہ تے داں گے جا کے تے فیر اوہدا پتہ لگنا نا بئی کی فائدہ ہویا جی ایہدا۔ انشاءاللہ ہر پاسے فائدہ ہی فائدہ ہوئے گا۔ اچھا جی۔ ایہہ نمک۔ کالا نمک؟ کالا نمک۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ کی آ گیا جی؟ ایہہ چرائتا۔ چرائتا۔ ایہہ وی معدے واسطے؟ ایہہ زہر بائی واسطے۔ صحیح اے جی۔ ایہہ جیہڑے جانوراں دے جسم تے دھپڑ دھپڑ بندے نا، آہو۔ ایہدے نال نہیں بندے۔ تے حکیم صاحب، اک ہوندی اے بوٹی، جڑی بوٹی جیہڑی اک سن۔ ہاں جی۔ اوہ کتھے جے؟ اک سن دیاں جڑاں۔ توں وڈا ایں، وڈا۔ ایہہ موبائل پھڑ کے رکھ انج۔ تے ابا تیرا وچ آنا چاہیدا جدوں چیز ایتھے سٹدے نیں۔ ایہہ کی پایا جے جی؟ ایہہ کی پایا؟ پنیر ڈوڈی۔ پنیر ڈوڈی۔ ایہہ وی زہر بائی بادی۔ ایہہ اک سن دیاں جڑاں۔ ماشاءاللہ جی، اک سن دیاں جڑاں وی آ گئیاں نیں۔ اک سن دی تھوڑی جیہی خوبی بیان کرو حکیم صاحب۔ ایہہ سر جی، اک سن جیہڑی اے نا، ایہہ وی زہر بائی باد دی واسطے۔ ایتھے آ کے دسو، آواز آنی چاہیدی اے۔ اک سن۔ ہاں جی، ایہہ زہر بائی باد واسطے ہوندی اے۔ ہور؟ ہاں جی۔ ایہہ بندیاں واسطے وی؟ بندیاں واسطے فائدہ مند اے کوئی چیز؟ بہت زبردست چیز اے۔ خشک، بندیاں لئی خشک مسئلہ ہوندا نا، نہیں، جوڑاں دے درد وغیرہ۔ جوڑاں واسطے وی کھادی جاندی اے، ایہہ منی نوں ٹائٹ کرن واسطے وی کھادی جاندی اے، ایہہ بہترین چیز اے۔ ٹھیک ہو گیا، بس۔ ہاں۔ ایہنوں بڑا ہن گرائنڈ۔ اگوں ایہنوں گرائنڈ کر دینے آں۔ ٹھیک اے جی۔ تے پان نوں تے بتھیریاں چیزاں نیں، پر ڈنگر دے مطابق پانی اے نا۔ یعنی کہ بہترین اے جی ایہہ، اینا کو بڑا نسخہ۔ اینا کو بڑا۔ چلو جی، ایہہ ہن مشین چ لگے نیں جی گرائنڈ کرن، ماشاءاللہ ساریاں چیزاں نوں مکس کرن لگے نیں۔ بدلو جی بیلٹ ایہدا۔ جالی چینج کرنی، ایہدے وچ تے پاؤڈر بن جانا۔ یعنی کہ زیادہ بریک اے، ہیں؟ زیادہ بریک آ، زیادہ بریک نہیں لانا، کیونکہ سنگے جانور دے نوں نہ لگے۔ موٹا موٹا کرنا اے ذرا۔ پیچ کس آ کہے پتر۔ ایہہ جی جالی حکیم صاحب لگے نیں چینج کرن کہ ایہہ زیادہ بریک اے، پاؤڈر کردی اے، اسیں تھوڑا جیہا موٹا بنانا اے کہ جانور دے سنگے نوں نہ لگے تے آسانی نال یعنی کہ اوہ چبا لے، نگل لے تے فائدہ ہو جائے پورا سانوں۔ کیوں جی؟ آہو بھرا۔ ایہدے وچ وی کوئی چیز مکس کرنی اے اسیں کہ انج ہی دینا اے؟ ایہہ گڑ ہی مکس کر سکدے او تسی۔ کر سکنے آں یا ضروری اے؟ پتہ گل کی آ، پنی بنان واسطے گڑ ضروری اے۔ گڑ ضروری اے۔ پنی بنا کے اوہدے منہ چ دے چھڈنی اے۔ فیر جانور کھا سوکھا لیندا۔ صحیح ہو گیا جی۔ چلو ایہہ اج بندے رہ کے بندے کنے بھیج چھڈیا نا، تے فیر ایہنوں کل پیسے واپس دے دے۔ ایہہ جالی ڈینگی نہیں ہو گئی؟ ایہہ فیر سدھی ہو جائے گی۔ ایہہ لون نے ستیاناس کر چھڈیا نا، ہن ایہنوں سدھی کر لاں گے۔ جالی، جالی۔ کھانا پینا پہ بہترین نظام ہو جائے۔ دو دڑیاں چمچے، تن ڈونگے۔ ایہہ ویکھ لے، سن لئی گل۔ بتی ٹر تے نہیں گئی؟ ساڈی بتی ٹر کیوں؟ آہو، ساڈے پاکستان چ بتی آ گئی اے۔ انشاءاللہ کیتا جا رہیا۔ بہت اچھی چیز ہیگی آ۔ بھاویں بندہ وی تھوڑی جیہی کھا لے۔ اچھا جی۔ ہاں، ہاضمے واسطے بہت اچھی چیز اے۔ یعنی کہ دو واری دے لینا اے۔ دو واری دے لینا اے۔ فڑا شاپر اک ہور۔ چھیاں مجھاں واسطے اے جی ایہہ۔ ہاں جی، ایہہ چھیاں مجھاں واسطے۔ ایہدے چ گڑ مکس کر لینا۔ ایہدے چ تقریباً 1.5 پا گڑ پا لینا۔ سارے جی؟ ہاں، گڑ پا کے تے پنیاں بنا لینیاں نیں۔ صحیح ہو گیا جی۔ پتر میں کرنا، توں توڑ چھڈنی۔ اچھا حکیم صاحب، اونج بندیاں دے، انساناں دے معدے واسطے کیہڑی چیز ضروری اے؟ نسخہ کوئی، کوئی کارآمد، کوئی کم دی چیز ساڈے ویوراں نوں تسیں دسنی اے دیسی، تے اوہ فائدہ اٹھان۔ اج کل روزے نیں، روزیاں دے مطابق یعنی کہ معدے ہو جاندے نیں خراب، پکوڑے، سموسے، تلی دیاں چیزاں کھا کھو کے تے بندے ہو جاندے نیں اکثریت نال بیمار عیدوں بعد، ٹھیک اے؟ تے اوہ ہن تسیں دسنا اے کہ اوہ کس طرح بچن یا کیہڑی چیز بعد چ کھان تے یا روزیاں چ کوئی چیز استعمال انج دی کرن کہ اوہناں دے معدے جیہڑے نیں نا اوکے رہن۔ ایدھر گل کرنی اے ایدھر۔ جی، پھکی بنا لین۔ اچھا، کیہڑی پھکی؟ ہاضمے واسطے۔ ٹھیک اے۔ ایہدے وچ لینی اے نا تسیں سبز الاچی لینی اے۔ اچھا۔ سبز الاچی لینی اے 20 گرام۔ ٹھیک اے۔ 50 گرام لینے آ سونف۔ صحیح ہو گیا۔ 50 گرام اجوائن۔ ٹھیک اے۔ اور 20 گرام زیرہ سفید۔ ٹھیک اے۔ ایہناں نوں چاراں چیزاں نوں مکس کر لینا، وچ 1 تولہ نشادر۔ اوکے۔ اگر بی پی تیز نہیں ہوندا تے فیر حسب ذائقہ لون ملا لینا۔ ٹھیک اے۔ تے ایہدی پھکی بناؤ، انشاءاللہ صبح شام کھانے توں بعد ادھی چمچی پانی نال کھاؤ۔ اگر قبض اے تے نیم گرم پانی نال کھاؤ۔ ٹھیک ہو۔ انشاءاللہ معدہ سیٹ ہو جائے گا۔ ماشاءاللہ جی، ایہہ گلاں سنیاں جے حکیم صاحب دیاں۔ ایہہ اج کل روزیاں نال جیہڑے بندیاں دے ہوئے نیں معدے خراب، اوہناں واسطے پرفیکٹ پھکی اوہناں دسی اے، دیسی نسخہ۔ ہاں جی۔ تے انشاءاللہ اللہ تعالیٰ شفا دے گا۔ مزید جے کوئی ہور وی چیز ایہناں کول چاہیدی ہوئے تے جناب ہر چیز جڑی بوٹیاں دے نال کوئی وی جیہڑی دیسی نسخے ہوندے نیں، اوہ ایہہ خود تیار وی کردے نیں، حکمت وی کردے نیں تے پنڈ جا کے نا دیسی دوائیاں وی دیندے نیں، یعنی کہ ایہناں دا میڈیکل سٹور وی اے گھر۔ تے جناب حکمت دے بادشاہ نیں ماشاءاللہ۔ ایہہ تہانوں کتھوں ملیا جی؟ وراثت چ ملیا؟ وراثت چ ملیا سانوں۔ ایہہ تہاڈے والد؟ ساڈے ابو پنڈ کردے نیں دکان۔ ٹھیک اے۔ اس توں پہلے اللہ جنت نصیب کرے، ساڈے دادا حکمت سکھ کے آئے انڈیا چوں۔ انڈیا چ۔ ہاں جی۔ یعنی کہ والد صاحب ہے نیں اجے؟ ہاں جی۔ اوہ پنڈ کردے نیں؟ ماشاءاللہ، اللہ۔ ماشاءاللہ، تسیں یعنی کہ اپنے دادے، یعنی کہ والد صاحب کولوں ای سکھیا اے۔ ہاں جی۔ ایہہ وراثتی کم اے۔ ہاں جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ کنی دیر ہو گئی اے کم کردیاں؟ مینوں تقریباً 20-22 سال ہو گئے نیں کم کردے۔ 20-22 سال بس؟ پہلے کی کردے رہے؟ دادے نال۔ ایہی ایسے پاسے ای۔ پہلے شاگردی کردے رہے او، یعنی کہ اپنا جیہڑا ہن کم اے، اوہ 20-22 سال ہو گئے نیں کردیاں اپنے سر تے۔ اپنے سر۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ امید کرنے آں تہانوں جناب ساڈی ویڈیو ضرور پسند آئی ہوئے گی۔ کمنٹ کر کے ضرور دسنا اے، لائک کرنا اے، شیئر کرنا اے۔ تے جے کسے وی چیز دی ضرورت ہوئے تے تسیں ساڈے نال تعاون کر سکدے او۔ اسیں حکیم صاحب نال تہانوں ملاواں گے انشاءاللہ۔ ایہناں دے کارڈ وی بنے دے نیں، کارڈ چیک کروا یار۔ ایہہ جی ایہناں دا کارڈ اے، یعنی کہ ایہناں دا مکمل ایڈریس اے، ٹھیک اے۔ ایہہ کیمرہ مین نزدیکی توں لوو، پڑھیا جائے، ٹھیک اے۔ پورا کارڈ وچ آندا اے۔ ایہناں دی دکان تے آ کے فون تے وی ایہناں نال رابطہ کر سکدے او، مشورہ کر سکدے او تے انشاءاللہ بھرپور تعاون کرن گے۔ تے ہن ساڈا رکھنا اے تسیں خیال اپنیاں دعاواں چ۔ ساڈے چینل نوں کرنا سبسکرائب، لائک کرنا، شیئر کرنا دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ تے جناب عبادت کرو رج کے، رحمتاں والا مہینہ اے، آخری عشرہ چلن ڈیا دا اے۔ چند دناں دا مہمان اے ماہ مبارک ماشاءاللہ۔ تے لٹ لو رحمتاں اللہ تعالیٰ دیاں۔ تے جناب ساڈا اپنا تے اپنے پیاریاں دا رکھنا خیال، ماں باپ دی کرو سیوا، نماز ضرور پڑھو تے سانوں وی رکھنا دعاواں چ یاد۔ تے فیر ملاں گے انشاءاللہ اگلے ولاگ چ۔ اوکے، فیر اللہ حافظ، السلام علیکم۔